ہاں جی، کویتا ہیگی اے۔ اک کوی دربار ہوندا ہیگا، اوہدے وچ اک مرد کوی کوئی کویتا بولدا اے تے اوہدے الٹ فیر اک اپنی استری کوی اوہدا جواب دیندی اے۔ گل سنیو جی، ایہنوں صرف تسیں مذاق دے طور تے آپاں گننا اے۔ دکھی مرد کی کہندا اے؟ کہندا، دنیا وچ جے زنانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں لئی پریشانیاں نہ ہوندیاں۔ دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، اچی ہتھ کر کے کہندا اوہ، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی پریشانیاں نہ ہوندیاں۔ کردے تے کھاندے اسیں پیسے وچ کھیلدے، کردے تے کھاندے اسیں پیسے وچ کھیلدے، اوہ جیباں وچ ٹٹیاں دوانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی پریشانیاں نہ ہوندیاں۔ ماندے آزادی اتے موجاں وچ زندگی، اسیں ماندے آزادی اتے موجاں وچ زندگی، گلے ساڈے پئیاں غلامیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں۔ دھیدو رانجھا ہیر دیاں چاردا نہ مجھیاں، دھیدو رانجھا ہیر دیاں چاردا نہ مجھیاں، مرجھے دیاں ٹٹیاں کانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں۔ کھانے نہ پیندے سانوں جھاڑو اتے بیلنے، کھانے نہ پیندے سانوں جھاڑو اتے بیلنے، مونہاں اتے پئیاں نشانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی پریشانیاں نہ ہوندیاں۔ نہ ہوندا بانس چند، نہ ہوندی بانسری، نہ ہوندا بانس چند، نہ ہوندی بانسری، ساڈے نال انج کتے خانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی پریشانیاں نہ ہوندیاں۔ اوہ کویتا بول کے بہہ جاندا اے جی۔ تے بی بی نوں غصہ آندا اے، اوہ آپدی کویتا بولدی اے۔ کی کہندی اے ہرکھی عورت؟ کہ دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، ویرنو، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی من مانیاں نہ ہوندیاں۔ کتھے پھل لگدے تے کتھے پھل پکدے، کتھے پھل لگدے تے کتھے پھل پکدے، رکھاں نال لگیاں جے ٹاہنیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی من مانیاں نہ ہوندیاں۔ بکلاں دا نگھ اتے کون دیندا لوریاں، بکلاں دا نگھ اتے کون دیندا لوریاں، دادیاں ماواں جے نانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی من مانیاں نہ ہوندیاں۔ تہاڈے ہتھوں کھوہ ٹک کھا جاندے کاں کتے۔ اوہ بندیاں دے ول اشارہ کر کے بی بی کہندی اے کہ تہاڈے ہتھوں کھوہ ٹک کھا جاندے کاں کتے، تہاڈے اتے چڑھیاں جوانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں، مرداں دے لئی من مانیاں نہ ہوندیاں۔ آخر چ کہندے آ، چلھے وچ پھوک پھوک، اوہ چلھے وچ پھوکاں مار پھوک لیندے داڑھیاں۔ اوہناں نے داڑھیاں وی نہیں چھڈیاں۔ اوہ کہندی اے، چلھے وچ پھوکاں مار پھوک لیندے داڑھیاں، اوہ تہاڈے گھر آئیاں جے بگانیاں نہ ہوندیاں، دنیا دے وچ جے زنانیاں نہ ہوندیاں تے مرداں دے لئی من مانیاں نہ ہوندیاں۔ ایہہ کویتا سیگی جی، اک ہاس رس سیگا۔